آپ متقی بڑے اللہ والے سن، مسلمان سچے کامل مسلمان سن، اپنے شاگرداں نو فرماندے سن، توجہ اپنے شاگرداں نو فرماندے سن، شاگردو کدی نہ محرم تھی بہن وال ویکھیا جے نہیں، اور نظراں بچا کے رکھیا جے، کسے نہ محرم وال ویکھنا نہیں، نظراں بچا کے رکھیا جے۔ ہویا ایک دن آپ اپنے شاگرداں نال جا رہے ہیں، جاندیاں رستے دے اندر بی بی کھڑی ہے، حضور ہوراں دی نظر مبارک اٹھی، کھلو گئے ویکھن لگ پے، نظر مبارک ویکھن لگ پے، شاگرد چپ، لیکن حیران نے، عجیب گل ہے، ساڈا مرشد استاد روزانہ سانو فرماندا ہے کسے دھی بہن ال ویکھنا نہیں، نہ محرم ال ویکھنا نہیں، اج آپ ویکھدا ہے پیا، اج آپ ویکھدا ہے پیا۔ حیران ہو کے واپس گئے، جدوں سرکار جا گھر بیٹھے، ادب والے سن شاگرد، جا کے موقع ویکھیا، مناسبت ویکھی، حضور دی طبیعت مبارک دا حال ویکھ عرض کردے نے، استاد محترم مرشدہ اج عجیب ماجرا ویکھیا ہے جڑا کدی تواڈے تو نہیں تکیا سی۔ فرمایا کی؟ عرض کردے نے، سونیا تو تے سانو ڈکدا سیں، نہ محرم ال ویکھنا نہیں، اج تسی دیر تک نظر بھر کے ویکھدے ہی رہ جے۔ آپ فرماندے نے، او جھلیو میں بی بی ال نہیں ویکھیا، میں جدوں گزریا واں مینوں رب والوں خبر پئی ہے، اے جا جتھے بی بی کھڑی آئی اے ہوئی تھا تیری قبر بنے گی، تواڈے ویکھن وچ میں بی بی ویکھ رہا سا، میں تے حیرت نال اپنی قبر دی جگہ ویکھ رہا سا۔